اوہدیاں شاناں کون سناوے۔ جنہاں دے امام علی ہے، بازو بلند کر کے حیدری۔ لو جی، سارے بادشاہ محمد دے نوکر اسی۔ الحمدللہ، حسنین دے نانے دے نوکر بیٹھے آں۔ آؤ دساں کہ کتنی بلند عظمت ہے محمد بادشاہ دی۔ کیوں نہیں کوئی شان سنا سکدا حسنین دے نانے دی؟ اس دی وجہ کیا ہے؟ اگلی سطر بھائی، بابا جی۔ جیندا ذاکر رب بن جاوے، اوہدی شاناں کون سناوے۔ لو جی، ماتمیاں دے چہرے پڑھنے، میں پہلی سطر تہاڈے ذہن دے حوالے کراں کہ کس عظمت دا مالک ہے بادشاہ محمد۔ میرے شعور وچ کتنی بات آئی ہے، میں کتنا دس سکدا۔ کی دساں او کتنا اچے، کی دساں او کتنا اچے، عرش وی جیندیاں جتیاں چاوے۔ کیا کہنے بھائی، ہتھ بلند کر کے علی لال قلندر۔ زندگی دراز ہووے جی۔ توضیح تشریح the time ہی نہیں، میں سطر اک ہور پڑھ جاواں۔ میرا دل ہے میں تھوڑے جیہے ٹائم ہی ڈھیر سارا ذکر سنا کے ڈھیر ساری دعا وصول کراں بھائی۔ دوجی بات، زلف کھلے تاں پین اندھیرے، زلف کھلے تاں پین اندھیرے، جے ہسے تاں دن چڑھ جاوے۔ حیدری۔ ٹھہر بھائی ٹھہر، بسم اللہ جی، زندگی دراز ہووے، زندگی دراز ہووے۔ میں راضی ہو گیا، میں مطمئن ہو گیا، مگر کجھ بندے میں اجے توڑی ویہندا پیاں، یا انہاں نوں ٹھڈ چوکھی لگی ہے، یا انہاں بندیاں نوں سمجھ نہیں پئی آندی۔ بسم اللہ جی، مالک قبول فرماوے۔ لو میں سطر ایسی سنا جاواں، جنہاں بندیاں نوں چوکھی سردی لگی، انہاں دی سردی لہہ جاوے۔ تے جے تہاڈی سردی دور ہووے تے پھر کوشش کرائے تہاڈا ہتھ اکبر دے پیو دے ذکر وچ بلند ہووے۔ جیہڑا ہتھ اس ذکر وچ اٹھنا ہے، میں پہلے آ گیا ہوں، ہتھ دنیا تے کسے دا محتاج نہیں ہونا۔ اوہدیاں شاناں کون سناوے، جیندا ذاکر رب بن جاوے۔ کی دساں او کتنا اچا ہے، عرش وی جیندیاں، بھل گئے ہو، عرش وی جیندیاں جتیاں چاوے۔ زلف کھلے تاں پین اندھیرے، جے ہسے تاں، جے ہسے تاں۔ بادشاہ محمد معراج تے گئے۔ لو جی، دعا لینی ہے چوکھی۔ موسیٰ دی دید پئی، اس آکھیا، مالک جداں مینوں طور تے بلایا یا مینوں حکم کیتا یا کہ جتی لاہ کے آ۔ اج حسنین دے نانے نوں منن نوں کیتا، میں جداں طور تے گیا، مینوں آکھیا یا جتی لاہ کے آ، مینوں آرڈر کیتا یا۔ اج محمد عرشاں تے آئے، جتی کیوں لاہی؟ میرے مالک دی آواز کیہڑی آئی؟ اوہدیاں شاناں۔ سر چاؤ بھائی، سطر سننی ہے۔ عرش معلیٰ اوندا گھر ہے، عرش معلیٰ اوندا گھر ہے، بے شک جتیاں پا کے آوے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے جی۔ بسم اللہ کراں۔